بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون یقیناً ایمان والے تے او بندے نے اللہ والے رحمان والے تے او نے اذا ذکر اللہ وجلت قلوبهم جس ویلے انہاں دے سامنے اللہ دا نام بلند کیتا جاندا ہے واجلت قلوبهم انہاں دے دل کمب جایا کر دینے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا اور جس ویلے انہاں ایمان والیاں دے سامنے قرآن پڑھیا جاندے تے انہاں دے ایمانہ جو اضافہ ہو جایا کردے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اے بھروسہ بھی رکھ دینے تے ایکو اللہ دے اوپر ہی بھروسہ رکھ دینے ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے ذات کبریاء ہر قسم دے شرک تو مبرہ وحدہ لا شریک ہے او حی و قیوم علیم و حکیم ہے ساری کائنات اس دی محتاج مگر وہ کسے دا محتاج نہیں ہے اللہ سبحانہ و تعالی دی تعریف تسبیح اور تحمید و بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال پیغمبر بے مثال شہد دے ڈرم نالوں ود کے مٹھے تے گلاب دے پھل تو زیادہ خوشبودار میرے اور تواڈے دلاں دی بہار آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے میرے عزیز ساتھیو بزرگوں آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میرا تشریف لے آنا اور تساں احباب دا مل بیٹھ کے سننا اللہ پاک لیکھے لا کے زندگی پر دے پچھلے گناہ معاف فرما دے اس دنیا جہان دے اندر آدمی
اپنے کام دی وجہ تو یا اپنے نام دی وجہ تو مشہور ہوندا ہے۔ انج سمجھو کہ ایک بندہ لوہے دا کام کردا ہے، وہ دا لوہے دا کام ہے، تے لوگ کہندے نے بھائی فلانی او لوہاراں والی جڑی دکان ہے اوتھے چلے جاؤ۔ اسی طرح ایک آدمی جتیاں گڑھدا ہے، جتیاں دا کام کردا ہے، او دا نام مشہور ہو جاندا ہے بھائی فلانا موچی ہے، بھائی اے جتیاں گڑھدا ہے، اے موچیاں والی دکان تے ٹر جاؤ۔ یعنی دنیا دے اندر بندہ اپنے کام دی وجہ تو یا نام دی وجہ تو مشہور ہوندا ہے، لیکن کئی ایسے بھی اللہ والے نے، کئی ایسے بھی رب والے نے جڑے اللہ اللہ کردے نے، اللہ دا ذکر بلند کرنے والے نے، نماز دی پابندی کرنے والے نے، اور پھر لوگاں دے اندر اونا دا اخلاق بڑا اعلی ہے، زبان بڑی مٹھی تے چنگی ہے، تے لوگاں دے اندر چرچا تے مشہوری اس بندے دی ہو جاندی ہے، یار اے بڑا رب والا ہے، نیک آدمی ہے، اے اللہ دا نیک بندہ ہے، اے نے تے کدی محلے چ کسے دا دل نہیں دکھایا، اے تے نمازاں پڑھنے والا ہے، اے تے رب رب کرنے والا ہے۔ میرے عزیز ساتھیو بزرگوں، اور پھر لوگ اس قدر تذکرہ کر دینے کہ جڑے اینا نیکاں لوگاں دے لڑ لگ جاندے نے، اینا دے ہم نشین، اینا دے قریب بہن والے لوگ اگو تذکرہ اونا دا کر دینے، ویکھو کہ فلانے جڑے نے نیکاں دے لاگے بہندے نے، چنگی صحبت ہونا اختیار کیتی ہے۔ پروانے ہو قرآن دے ہو، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں بھی ایسے بہترین اور ایسے عظیم لوگاں دا تذکرہ کرنا چاہنا کہ او نیک لوگ، ایسے اللہ والے، رب والے، عباد الرحمن کہ جنہ دا تذکرہ عرشاں والے رب نے قرآن دے اندر کر دیتا ہے۔ وہ کیسے نیک لوگ نے، آؤ ذرا قرآن نو سماعت فرما دے جایا دے۔ ہن اللہ کی فرما رہے نے، نیک لوگ، عباد الرحمن، اللہ والے، اونا دا تذکرہ اے قرآن نے بیان کیتا ہے۔ دعا کرو اللہ قرآن دے نور دے نال ساڑھے سینے بھی منور فرمائے، ساڑھے دماغ بھی معطر فرما دے۔ اور دیکھو نا ذرا اے قرآن نا بڑی عظیم کتاب ہے، اللہ اللہ، میں پھر کیوں نہ کہندہ جاواں، مسلمان قرآن دے نیڑے آؤ، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، او کلام خدا نو جنہ سینے لایا، کلام خدا نو جنہ سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، جے قرآن میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، جے قرآن دے نال دلوں پیار پاوے،
جے قرآن دے نال دلوں پیار پاوے اے دے وچ منافع لکھاں ہزاراں مسلمان قرآن دے نیرے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں پروانے ہو قرآن دے ہو اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اللہ والیاں دیاں خوبیاں بیان کرنا چاہنا رب والے کیڑے نے اللہ والے کون نے آؤ قرآن نو سنیا جے تے اپنے کلیجے ٹھار لو اللہ کی فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون ہن ترجمہ سنیا جے اللہ والے کیڑے نے رحمان دے بندے کیڑے نے نیکاں لوگاں دا تذکرہ قرآن بیان کردا ہے یار تمہیں تے دعا کریا کر اللہ سانو بھی انج دا خوش نصیب بنا دے جدا تذکرہ قرآن پیا کردا ہے اللہ کی فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ اللہ دے بندے او نے رحمان دے بندے او ہوندے نے نیک بندے او نے اذا ذکر اللہ جدو اینا دے سامنے اللہ دا ذکر بلند کیتا جاندا ہے اللہ دا نام بلند کیتا جاندا ہے وجلت قلوبهم اینا دے دل کمب جایا کر دینے اینا دے دل لرز جایا کر دینے وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیات زادتهم ایمانا پہلی خوبی اے کہ اللہ دے جڑے نیک بندے ہوندے نے انہاں دے سامنے جدوں اللہ دا نام لیا جاندا ہے تے انہاں دے دل لرز جایا کردے نے تے دوجی خوبی کی ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیات زادتهم ایمانا رب والے اے لوگ ہویا کردے نے جڑے رحمان دے بندے نے جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے قرآن دی تلاوت کیتی جاندی ہے تے ایک ہی آندے نے انہاں دے رویے تبدیل نہیں ہوندے بلکہ انہاں دا جی کی کردا ہے اے آندے نے کاری صاحب جی ساڈا دل اے کردا ہے تسی قرآن پڑھ دے جاؤ تے اسی قرآن سن دے جائی ساڈا جی یہی کردا ہے کہ تسی قرآن ہی پڑھ دے جاؤ تسی قرآن دیاں تلاوتاں ہی کر دے جاؤ حاجی عزیز الرحمان صاحب ماشاءاللہ کہندے سن تساں قرآن کسر نہ پڑھنا ہے انشاءاللہ سارے سنو گے نا قرآن نو اے قرآن بڑی عظیم کتاب ہے اللہ دی قسم ہے دل کردا ہے کہ اسی قرآن پڑھ دے ہی ہوئیے قرآن دیاں تلاوتاں ساڈی زبان تے جاری ساری ہوندیاں رہن تے اللہ ساڈی روح پرواز کر جائے اللہ کیسی خوش نصیبی والی موت ہے جڑی قرآن پڑھ دیاں آ جائے تے ساڑھے بابا جی بڑی پیاری گل کر گئے ہم دینے میں پڑھ دا رواں قرآن اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ اللہ میرے کل گناہ معاف کری میرے دفتر اللہ صاف کری میں بندہ پھلن ہارا ہاں میں آخر تیرا انسان
اللہ میں پڑھدا رہواں قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ اے عرشاں والے یا ربا اے مکی مسجد والے دی بھی خواہش عثمان کوندل دی بھی خواہش ہے اللہ اے ہو خواہش میری ہے روشن ہو جائے قبر دی تیری ہے آکھو آمین اللہ بس اے ہو خواہش ساڈی ہے اللہ اے ہو خواہش میری ہے روشن ہو جائے قبر دی تیری ہے بس آس اللہ مینو تیری ہے ہو جائے جنت والفرمان اللہ میں پڑھدا رہواں قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ پروانے ہو قرآن دیو آؤ نا جڑے اللہ والے ہوندے نے رحمان دے جڑے بندے ہوندے نے اے قرآن پاک سندے نے تے انہاں دے رویے تبدیل نہیں ہوندے ادھر ادھر لامبے دھیان نہیں کردے بلکہ ایک ہی آندے نے قاری صاحب جی ساڈا دل اے کردے تسی قرآن پڑھ دے جاؤ تے اسی قرآن سن دے جائیے ہن اے آندے کیوں نے وجہ کی ہے زادتم ایمانا وجہ اے وے ایمان ود جایا کر دینے ایمانہ چے اضافہ ہو جایا کر دے اللہ والیاں دی دجی خوبی اے وے کہ انہاں دے سامنے قرآن پڑھیا جائے قرآن سن کے انہاں دا ایمان تازہ ہو جاندے ایمان ود جاندے پروانے ہو ایمان کی میں بات ہے میرے تے تواڈے پیر و مرشد جگاں دے پیر علیہ السلام اے مکے دی بستی ہے تے میرے پیغمبر اپنے کر دے بار بیٹھے نے تے کولوں دی حضرت ابن مزعون رضی اللہ تعالی عنہ گزرے نے اے کون نے حضرت عثمان بن مزعون آکھو رضی اللہ تعالی عنہ اجے نہ کلمہ نہیں پڑھیا اجے مسلمان نہیں ہوئے انج کولوں دی گزرن ڈے نے کولوں دی ننگ دے نے پہ تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام کی فرمان دینے اے ابن مزعون آ ساڑے لاگے بھی آکے بہ جا ساڑیاں بھی چند گلاں سن لے کیونکہ میرے پیغمبر حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی تے حریص بن گیا ہے یار تینوں تے مینوں دنیا دے مال دی تمائے میں چاہنا یا تم ہی چاہنا ہے کہ مال دنیا دا آ جائے جے ایک فیکٹری ہے یار دو فیکٹریاں ہونیاں چاہی دیا نے ایک دکان ہے دو دکانہ ہونیاں چاہی دیا نے میرا پلازا ہونا چاہی دے میری مارکٹ ہونی چاہی دیئے واہ محبوبہ میں تیری عظمت تو قربان جا میرے نبی دا تمہ اکوئی ہے میرے نبی دی لالچ اکوئی ہے حریصن علیکم حریصن علیکم میرے نبی کیڑا تمہ لے کے آئے نے کہ لوگ میرے امت دے فرد و بشر بن جان جہنم کو نو بچ جان تے جنت چلے جان اللہ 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 اے ابن مزعون میرے نبی نے آواز دیتی ہے اے ابن مزعون آنا میرے لاگے بھی آکے بہ جا میری آمی چند گلاں سن لے تے حضرت عثمان بن مزعون اجے کلمہ نہیں پڑھیا اجے مسلمان نہیں ہوئے آئے میرے نبی دے قریب آکے بہ جاندے نے الیک سے لیک ہندی ہے اجے گل باتی میرے نبی کرن لگے نے آپ اپنی جگہ تو اٹھ دینے ذرا کا اگا میرے نبی واد دینے تے آقا علیہ السلام آسمان وال ویندے نے میرے نبی اپنی نگاہیں کرم آسمان وال کر دینے پھر اپنی جگہ تے آ جاندے نے
پھر اٹھے، پھر اپنی جگہ تو اٹھ کے آگاں گئے، پھر میرے نبی اپنی نگاہ مبارک آسمان وال کر دینے تے حضرت ابن مزون رضی اللہ تعالیٰ عنہ اجے دور جہلیت اے نادا مسلمان نہیں ہوئے تے آپ کی آمدے نے اے اللہ دے نبی دی اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اے کی معاملہ ہے، اے کی گل بات ہے تے میرے نبی کی فرماندے نے اے ابن مزون اجے تو میرے کول آ کے بیٹھا ہی ہے تے اللہ دا قاصد آسمانہ تو میرے کول آ گیا ہے تے میرے کول ایک پیغام رب دا لے کے آیا ہے تے ابن مزون کی آمدے نے اے سونیا محبوبہ جیڑا پیغام تانوں اس قاصد نے دیتا ہے او مینوں بھی سنا دے، جیڑا پیغام تانوں قاصد نے دیا کے دیتا ہے نا، تانوں سنایا ہے، تانوں پڑھایا ہے، او مینوں بھی سنا دیو تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام ہن او پیغام پڑھ کے سنا لگے نے، میرے نبی کی پڑھ دے نے ان اللہ یامر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ حضرت عثمان بن مزون والا کی آندے نے سونے محبوبہ ایک باری پھر پڑھ کے سنا دے، میرے نبی پھر پڑھ دینے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ تے حضرت عثمان بن مزون کی آمدے نے فذالک حین استقر الایمان فی قلبی، جدوں اللہ دے نبی نے قرآن دی ایک آیت پڑھ کے سنائی ہے تے اس ویلے ہی میرے دل اندر ایمان نے ٹکانا فرما لیا ہے، میرے دل اندر نا ایمان نے گھر کر لیا، ٹکانا کر لیا تے نال والا کی آندے نے وَأَحْبَبْتُ مُحَمَّدًا وَأَحْبَبْتُ مُحَمَّدًا آندے کی نے کہ میرے دل اندر سونے محبوبہ تواڈے واسطے بڑی محبت پیدا ہو گئی ہے، اپنا ہاتھ اگاں کرو میں کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا ہوں۔ یار اے قرآن دی ایک ایت سنی ہے تے ایمان بد گیا ہے، ایمان پھب گیا ہے، سینے دے اندر ایمان دا بوٹا جڑا ہے، ایمان دا پھول چہچگا چکے آئے۔ اللہ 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 کدی غور تے کرنا، اللہ والے اے لوگ ہوندے نہیں جنہ دے سامنے قرآن پڑھیا جائے تے اونا دا ایمان ود جایا کر دے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُ زَادَتْهُمْ إِیمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَکَّلُونَ۔ اللہ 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 حضرت عثمان بن مزون کی آمدے نے سونیا اپنا ہاتھ اگے کرو میں بیعت کرنا چاہنا، کلمہ پڑھنا چاہنا تے کلمہ پڑھ دینے، تسی بھی سارے پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے، اللہ اللہ پھر میں کیوں نہ کہندا جاواں اس کلمے دے رنگ نیارے نے،
اس کلمے دے رنگ نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے او دندہ جنت وچ خلارے نے آنکھوں لا الہ اجے اچھی نہیں بولے آنکھوں لا الہ اجے بھی آواز نہیں ہے آنکھوں لا الہ الا اللہ او سانو سونے نے کلمہ پڑھایا ہے راہ جنت دا دکھلایا ہے سانو سونے نے کلمہ پڑھایا ہے راہ جنت دا دکھلایا ہے سانو دوزخ کولوں بچایا ہے آنکھوں لا الہ الا اللہ او پڑھ کلمات ہو مسرور میاں دل کر لے نور نور میاں تیرے سب دکھ ہو جاننی دور میاں آنکھوں لا الہ الا اللہ پروانے او قرآن دیو میں دس رہے آواں ایمان والے دی دوسری خوبی ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا جدوں انہاں دے سامنے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے انہاں دے ایمان ود جایا کردے نے تے نمبر 3 وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اے اللہ والے جڑے ہوندے نے اے رحمان دے جڑے بندے نے اے دنیا دے مال تے بھروسہ نہیں کر دے اے اپنیاں فیکٹریاں تے مان نہیں کر دے اپنی جوان اولاد تے مان نہیں کر دے اپنیاں دولتاں تے جگیراں تے مان نہیں کر دے بلکہ جڑے رب دے بندے ہوندے نے رحمان دے بندے جڑے نے انہاں دی تیسری خوبی کی ہے وَعَلَىٰ رَبِّهِمْ اے بھروسہ بھی رکھ دینے تے ایکو رب دے رکھ دینے انہاں دا توکل بھی اللہ تے ہویا کر دے تے اگے اللہ کی فرماندے نے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم اے جے رب دے بندے اللہ والے نیکاں لوگاں دیاں خوبیاں انہاں دا تذکرہ آؤ نا پروانیوں قرآن دے دو اگے آؤ اے قرآن دا ایک ہور پارا نکل آیا ہے اے دے اندر بھی رحمان دے جڑے بندے نے اللہ والے انہاں دیاں خوبیاں بیان ہو رہی نے اللہ کی فرماندے نے قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون
جے اللہ والے رب والے کیڑے نے اور جڑے نمازاں دیاں حفاظتاں کر جان والے نے خشوع خضوع نمازاں پڑھن والے نے اللہ والے جڑے نے اپنیاں زباناں دے وچوں لغویات نہیں کٹ دے اپنیاں زباناں دی حفاظتاں کرن والے اپنیاں شرمگاواں دیاں حفاظتاں کر جان والے اور جڑے رب والے ہوندے نے اللہ دے جڑے نیک بندے نے والذین ہم لاماناتہم وعہدہم راعون اور جڑے رب دے بندے ہوندے نے اللہ والے جڑے نے او امانتاں دیاں پاسداریاں کرن والے ہویا کردے نے امانتاں چوں خیانتاں نہیں جے کریا کردے آؤ نا فیصلہ آبادیو میں تانوں سمجھاندا جاواں اے ایک نوجوان اے سفر دے اندر جا رہا جے اے وی تے اللہ والا جے رب والا سفر بڑا لمبا تے بڑا دراڈا تے رستے دے اندر بھوک نے بڑا تڑپایا تے ستایا ہے بھوک بڑی شدت دی لگی ہوئی ہے اللہ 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 تے اے نوجوان سوچی گہری سوچی پہ جاندا ہے آندا یار سفر تے بڑا لمبا تے بڑا دراڈا ہے تے میرے جیب دے اندر کوئی درم و دینار بھی نہیں جڑے میں کسے ہوٹل دے کھانا لے لواں اللہ اللہ بھوک نے بڑا ستایا ہے بھوک نے بڑا تڑپایا ہے سوچی پیا جاندا ہے پیا تے راہ دے اندر ایک سیباں دا باغ آ جاندا ہے تے اے آندا ہے کیوں نہ ہوئے میں باغ اندر داخل ہوں نا تے جڑا باغ دا مالک ہے او دی اجازت لے کے سیب تروڑ کے کھا لینا تاکہ میری بھوک ختم ہو جائے تے اے رب والا باغ دے اندر داخل ہویا اے نوجوان اردا گرد پھردا ویندا کہ باغ دا مالک مینوں کدھر نظر آ جائے ہن باغ دا مالک تے نظر نہیں آیا اس نوجوان نے کی کیتا سیب توڑے ہے سیب توڑ کے کھانا شروع کر دیتا ہے تے ادھا ک سیب اجے اینے کھادا ہے ادھا دے ہاتھ دے اندر ہے تے فکر پیدا ہو گئی انج چاتی گریبان چ پئی او یار نوجوانا اے باغ دا مالک جڑا اے دی اجازت تو بغیر سیب توڑ لے آئی تے جب کل قیامت دا دن ہویا تے قیامت دے دن اللہ پاک نے پوچھ لیا تینوں اس سیب دے بارے کہ فلانا باغ دا مالک ہے تے او دے باغ دے اندر تو خیانت کیتی ہے او دی اجازت تو بغیر تو سیب توڑ لے آئے اے نوجوانا پھر اللہ دے دربار چ کیڑا منہ لے کے تو جائیں گا اللہ اللہ ہن انہیں ادھا ک سیب کھادا ہے ادھا اے دے ہاتھ دے اندر ہے باغ جو باہر نکلدا ہے تے پوچھدا لوگوں اے باغ دا مالک کتے وے میں اینو ملنا چاہنا وا کسے نے دسیا ہے فلانی ایک بستی ہے اس بستی دے اندر باغ دا مالک رہندا ہے اللہ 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 اے سفر نوجوان کردا جا رہا ہے پہنچیا دستک دیتی ہے ایک بزرگ بار آندا ہے آندے نے بزرگوں او سیباں دا جڑا باغ جی تہاڈا جی جی میرا اے کی گل ہے خیر نوجوانا کیویں آیا اے گل اے وے کہ میں تہاڈی اجازت تو بغیر سیب تروڑ لے آئے اے ادھا کھادا ہے ادھا میرے ہاتھ دے اندر ہے تے میں بڑا گناہ کر بیٹھا ہاں مینوں میری غلطی دی معافی دے دیو اللہ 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 تے اے بزرگ نہ سوچی پہ آگے آگے ویکھو کڈا متقی بندہ کڈا پرہیزگار نوجوان ہے کہ ایک سیب دی گل لینا اللہ اللہ آخر بزرگ جیڑا اندر گیا اپنی گھر والی نو آندا انج نوجوان آیا تے اس طرح مینوں بڑا نیک جا ہے مینوں بڑا متقی جا پہ آئے تے ساڑی دھی جوان ہے میں اپنی بیٹی دا رشتہ گئی پیا لبن دیا تے کیوں نہ ہوئے اے بڑا نوجوان متقی تے پرہیزگار مینوں لگدا ہے کیوں نہ ہوئے اینوں رشتہ دے دیتا جائے کار والی آمادہ ہو جاندی ہے آخر کار اے بزرگ ہوری باہر آئے آندے نے نوجوانا تیری اس غلطی دی تینوں معافی مل جائے گی مگر ایک شرط معافی مل جائے گی لیکن ایک شرط وہ نوجوان آندا ہے چنگی بھائی
میں اپنی غلطی دی معافی منگن آیا تے شرط رکھن دیا بزرگ بزرگوں کی شرط ہے؟ شرط ہے میں کہ میری بیٹی جوان ہے، میں اپنی بیٹی دا رشتہ کرنا چاہنا ہوں تے تو رشتہ کر لے۔ ایک اور گل ہے جڑی میری بیٹی ہے اے اکھاں تو نبینی ہے، زبان تو گونگی ہے، کنا تو بولی ہے، تے اے نوجوان بڑا تعجب دے اندر آیا کہ ایک غلطی چھوٹی ایدہ ایڈا بڑا خمیازہ منو بھگتنا پین دیا، چھوٹی جی غلطی دا آخر سوچی پہ گیا آندہ کی ہے اے نوجوانا جے تیری یہ غلطی معاف ہو جائے، رب تیرے تے راضی ہو جائے، اللہ تینوں جنت دے دوے، پھر اے تو مہنگا سودا ہی کوئی نہیں۔ اے نوجوان جیڑا اے آمادہ ہو جاندہ ہے، آندہ ٹھیک ہے میں نکاح کر لینا وا۔ آخر اس بی بی نال نکاح اس نوجوان دا ہوندا ہے، اس بزرگ دی بیٹی نال نکاح ہو تے اے نئی نویلی دلہن اے دے کمرے دے اندر نوجوان انج جان لگائے تے او نئی نویلی حسن و جمال دی پری پہ کر اے نوجوان اے بی بی اگاں ود کے آندی ہے تے آندی کی ہے السلام علیکم۔ اے بڑا حیران ہویا تعجب جایا کہ اے دا باپ آندا سی اے زبان تو گونگی ہے، ایک کندھا تو بولی یہ بینتی نہیں۔ اللہ اللہ او اللہ والی او دیاں کھان ڈول پھندیاں نے او آن دیاں نوجوانہ تو بڑے تعجب دے اندر تو آگے ہیں گل سن لے جڑی میرے باپ نے گل کی تھی ہے کہ میری بیٹی زبان تو گونگی ہے، میری بیٹی کنا تو بولی ہے، اے وجہ اے وے گل کی اصل اندر حقیقت دے وے میرے ابو دی گل تو نہیں سمجھے میرے ابو دی گل نو تو فالو نہیں کیتا۔ آخر گل ہے کہ منو کیوں میرے بارے میرے باپ نے آکھے ہے کہ گل لے کہ میں اس زبان تو آج تک کسے دی غیبت کیتی نہیں تے کنا تو کدی سنی بھی نہیں۔ میں کسے دی غیبت کیتی بھی نہیں تے سنی بھی، اے جے رحمان دے بندے اللہ والے کہ کسے دیاں غیبتاں کریا کر دے۔ والذین هم عن اللغو معرضون، جڑے اللہ والے ہوندے نے ہوتے اپنی زبانہ چو لغویات کڈیا کر دے ہی نہیں، بلکہ اللہ والے جڑے ہوندے نے والذین هم لاماناتہم وعہدہم راعون، ہوتے امانتاں دیاں پاسداریاں کرنے والے ہوندے نے۔ تے اے بی بی والا کی آندی ہے نوجوانہ میں آج تک کسے دی غیبت کیتی بھی نہیں تے کنا تو سنی بھی نہیں، تے آج جڑی گل میرے ابو نے آکھی سی نا کہ میری بیٹی اکھاں تو انی ہے نبینی ہے، اے تمرا دے وے کہ میں آج تک اپنے باپ تو ہٹ کے اپنے بابل تو علاوہ کسے غیر مرد نو آنکھ چک کے ویکھے آئی نہیں۔ اللہ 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 اے جے رب والے اللہ والے اے لوگ ہویا کر دینے والذین هم لاماناتہم وعہدہم راعون والذین هم علی صلواتہم یحافظون۔ ہن اللہ والیاں نو انعام اللہ دے لگے نے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ فرمایا اے جنتاں دے وارث نے اولئک هم الوارثون۔ ہن کیڑی جنت دے وارث؟ الذین یرثون الفردوس۔ دعا کرو اللہ سانو جنت بھی دوے تے جنت الفردوس عطا فرما دے۔ نبی علیہ السلام نے فرمایا نا کہ جدوں بھی اللہ کے سوال کرو فاسألوہ الفردوس، فردوس دا سوال کریا کرو، اللہ جنت بھی دے تے جنت بھی جنت الفردوس عطا فرما دے۔ اللہ اکبر۔ فرمایا
الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ فرمایا اے اللہ والے نے انہاں دا انعام کیے ایک کہڑے نے جڑے نمازاں دی حفاظت کرنے والے نے، خشوع نمازاں پڑھنے والے نے، جڑے اپنیاں زباناں نو غیبت دے کولوں، جھوٹ دے کولوں، گالی گلوچ دے کولوں اپنیاں زباناں دی حفاظتاں کر جان والے نے۔ اے کہڑے نے جڑے اپنیاں شرمگاہاں دیاں حفاظتاں کرنے والے نے۔ اے کون نے جڑے امانتاں دیاں پاسداریاں کرنے والے نے۔ اے کہڑے اللہ والے نے جڑے نمازاں دیاں حفاظتاں کر جان والے نے۔ اللہ کی فرماندے نے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس۔ فرمایا اے نواسے اساں جنت الفردوس تیار کر رکھی ہے، او وچ جنتاں تے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں تے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، او ودوں ود نعمتاں لہرا بہرا ہونیاں، او ودوں ود نعمتاں لہرا بہرا ہونیاں، پانی شہد تے شراب دیاں نہراں ہونیاں، او ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں تے عجب نظارے ہونگے۔ او مکی مسجد والے او کڈا پیارا سما پر بہار ہوے گا جدوں جنت وچ رب دا دیدار ہوے گا۔ دعا کرو اللہ جنت بھی دوے تے جنت اپنا دیدار بھی عطا فرما دے۔ او کڈا پیارا سما پر بہار ہوے گا جدوں جنت وچ رب دا دیدار ہوے گا۔ صحابہ کی آمدے نے اللہ دے سونے محبوب پیغمبر دی او تے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام سن، او جنہاں نے ایک جھلک بھی برداشت نہیں کیتی، بے ہوش ہو کے زمین تے ڈگ پے۔ اللہ دے نبی دی اسی جنت رب نو کیویں ویکھاں گے؟ اللہ کیا اسی بھی اللہ دا دیدار کران گے؟ نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ کیا تسی 14ویں رات دا چن ویندے ہو؟ جی جی اللہ دے نبی جی ویندے ہاں۔ فرمایا کوئی مشقت کوئی تکلیف؟ نہیں اللہ دے نبی جی۔ فرمایا انجی جڑے جنتی لوگ نے نا جنت دے اندر اپنے اللہ رب رحمان نو بڑے آرام نال ویکھ لین گے، جویں تسی چن نو ویندے ہو نا آرام نال، بڑے آرام نال کوئی تکلیف نہیں ہوندی، ایویں تسی اپنے رب نو بھی بڑے آرام نال جنت دے اندر ویکھ لو گے۔ اللہ دعا کرو اللہ اپنا دیدار نصیب فرما دے۔ او کڈا پیارا سما پر بہار ہوے گا جدوں جنت وچ رب دا دیدار ہوے گا، تے اوتھے رب دا دیدار کر دے اے مکی مسجد والے سارے ہونگے۔ آکھو انشاءاللہ، او جی اللہ دا دیدار لینا کہ نہیں؟ آکھو انشاءاللہ۔ مکی مسجد والے ہوتے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ بہرحال پروانے او قرآن دیو میں تاثریا اللہ دے بندے کیڑے نے، رحمان والے کیڑے نے، کدھرے اللہ کی فرمان دے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ
جہنم ان عذابها کان غراما ان ساعت مستقرا ومقاما۔ اے جے اللہ والے رحمان دے بندے، اے کون اللہ والے نے؟ اللہ والے جیڑے ہوندے نے، آؤ نوجوانوں میں تہاڈی بھی تربیت کردا جاواں۔ اللہ والے جیڑے نے انہاں دیاں راتاں فیس بک چلاندیاں نہیں گزردیاں۔ جیڑے رب والے ہوندے نے ساری ساری رات واٹس ایپ تے اپنیاں راتاں نہیں گزار دے۔ رحمان دے جیڑے بندے نے، جیڑے اللہ دے نیک بندے نے، انہاں دیاں خوبیاں تے اے ہویا کردیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ دے بندے انہاں دیاں راتاں تے قیامت کھلو کھلو کے گزر دیاں نے، انہاں دیاں راتاں تے سجدیاں چ پہ پہ کے گزریا کر دیاں نے۔ اللہ اللہ میں صدقے جاواں قربان جاواں، مینوں یاد آیا میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ساری ساری رات قیام اندر کھڑے ہون والے، ساری ساری رات اللہ اللہ سجدیاں دے اندر پہن والے، حتیٰ کہ اللہ نو کہنا پہ گیا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سونے ساری ساری رات قیام اندر نہ گزاریا کر، ساری ساری رات قیام ہی نہ کرتے رہا کر، بلکہ ادھی رات یا رات دا تھوڑا پیر اٹھ جایا کر، آرام بھی کریا کر۔ اللہ اللہ اللہ، او میں صدقے جاواں قربان جاواں، ساری ساری رات قیام میرے نبی کر دے، حتیٰ کہ اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے حتیٰ تتفتر قدماؤ، اللہ دے نبی قیام کرن دی وجہ تو آپ دے پاؤں مبارک قدم مبارک سوج جایا کر دے سن۔ اللہ اللہ، تے میں کیا کرنی سا؟ اللہ دے نبی جی ایڈا لمبا کیوں تسی قیام کر دے ہو؟ آرام بھی کر لیا کرو، سو بھی جایا کرو۔ تے میرے نبی کی آمدے نے افلا احب ان اکون عبدا شکورا۔ آندنے پیاری عائش، کیا میں اس اللہ دا شکر نہ ادا کراں جس اللہ نے مینوں نبی بھی بنایا تے نبی آخر الزمان بنا دیتا؟ میں دا شکر گزار بندہ نہ بنا، میں تے رب دا شکر ادا کرنے واسطے اللہ اللہ قیام کرنا، لمبے لمبے رکوع کرنا، سجدے کرنا۔ اللہ او کرن دشمن بھی تعریفاں، او کرن دشمن وی تعریفاں، لیاقت اے وہ جئیو وے، او لکھن دشمن وی تعریفاں، لیاقت اے وہ جئیو وے، پیغمبر مقتدی ہون امامت اے وہ جئیو وے، او کٹن راتا مسلح کٹن راتا مسلح تے کھلوتے پیر سج جاون، خدا آکے نہ جاگتنا عبادت اے وہ جئی ہووے۔ او کٹن راتا مسلح تے کھلوتے پیر سج جاون، خدا آگے نہ جاگتنا عبادت اے وہ جئیو وے، اور لکھن دشمن بھی تعریفاں، لیاقت اے وہ جئیو وے، پیغمبر مقتدی ہون عبادت اے وہ جئیو وے،
بہرحال پروانے ہو قرآن دے ہو میں دس دے آواں کہ میرے پیغمبر ساری ساری رات قیام کر جان والے سجدیاں چ ڈگ ڈگ کے اللہ نو منان والے آنا بیسیت مسلمان ہوں دے ناتے آنا نبی دا اسوہ اپنا اللہ والا بن کے وغا والذین یبیتونا کیونکہ اللہ فرماندے نے جڑے میرے بندے نے اونا دیاں راتاں سو کے نہیں گزر دیاں اونا دیاں راتاں ٹی وی ویندیاں نہیں گزر دیاں اونا دیاں راتاں فیس بکاں چلاندیاں نہیں گزر دیاں اونا دیاں راتاں سوشل میڈیا استعمال کر دیاں نہیں گزر دیاں بلکہ رحمان تے جڑے بندے نے اللہ والے جڑے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ والے دیاں راتاں سجدیاں چ ڈگ ڈگ کے گزر دیاں نے قیامت چ کھلو کھلو کے گزر دیاں نے آؤ نہیں سمجھے میں تانوں سمجھاواں اور گل ختم کردا جاواں اے خلیفہ ہارون الرشید اے دی لونڈی ہے لونڈی اے لونڈی رات دا ٹائم ہویا تے سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں نے اے لونڈی اٹھی اپنے بستر تو اٹھ دیئے نرم و گرم بستر نے چھڑیا تے وضو کیتے مسلح تے آ جام دیئے ادھی رات دا ویلے تے اٹھ دیئے مسلح تے کھڑی ہوئی ہے عبادت کرن دئیے نفل و نوافل پہ پڑھ دیئے تے جدو عبادت تو فارغ ہوئی قیام تو فارغ ہوئی رکوع سجود تو فارغ ہوئی انج دعا پہ کر دیئے اے عرشاں والے ربا میں تینوں تیری اس رضا دا واسطہ دینا چاہنیاں تو جنہ کہ میرے تے راضی ہیں اللہ میں نو معاف فرما دے اللہ میرے تے راضی ہو جا تے خلیفہ ہارون الرشید اے سن دے پیا کہ لونڈی کیویں دی دعا منگن رہی ہے اللہ میں تیری جنہ کہ تو میرے تے راضی ہیں اس رضا دا واسطہ پانی ہاں تو میرے تے راضی ہو جا مینوں معاف کر دے اے دعا تو فارغ ہوئی تے خلیفہ ہارون الرشید اے پوچھ دے لونڈی ہے تینوں کیویں پتہ ہے کہ تیرا رب تیرے تے بڑا راضی ہے تینوں کیویں پتہ ہے تو دعا منگن رہی ہے میں وینا پینی دے تے آندھی کی ہے آندھی خلیفہ ہارون الرشید گالے وے اے سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں نے اے نرم و گرم ملائیں بستر تو میں اٹھیاں اٹھ کے وضو کیتا مسلح تے آئیاں اے تو پتہ اے لگدا ہے میرا رب میرے تے بڑا راضی ہے او یار جدے تے رب راضی ہوئے اللہ انہوں اپنے گھر اندر آؤں دی توفیق دیندا جے جیڑا رب والا بن جاندہ ہے اللہ پاک انہوں توفیق عطا کر دیندے نے اللہ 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 تے آمدی کی ہے کہ اے سردی دی ٹھٹھر دی رات ہے تے میں اے مسلے تے آئیاں وضو کی تے ٹھنڈے پانی دے نال ایک تو ثابت ہے ہوندہ میرا اللہ میرے تے بڑا راضی ہے پھر میں کیوں نہ اللہ دی رضا دا واسطہ دواں اللہ جنہ تو میرے تے راضی ہیں اللہ میں نو معافی فرما دے پروانے ہو قرآن تو اللہ والے اے لوگ ہوں دے نے جنہ دیاں راتاں قیامت دے اندر گزر دیاں نے سجدیاں دے اندر گزر دیاں نے والذین یقولون والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اے جے اللہ والے جے راتوں اٹھ دینے تے آندے والا کی نے اللہ اے جہنم دا عذاب بڑا سخت ہے اللہ انہوں ساڑے تو پھیر دے ساڑے تو انہوں دور کر دے اما جی عائشہ صدیقہ نا کہ دن گھر بیٹھیاں تے رو رہی ہیں اپنے حجرے تے بیٹھیاں آنسو بہائی جا رہی ہیں آقا علیہ الصلوۃ والسلام آئے پوچھیا پیاری عائش کی گل ہے کیوں رو رہی ہیں کوئی غم کوئی دکھ میری وجہ تو آیا ہوئے یا والدین دی جدائی نے ستایا تے جا اپنے ماپیاں نو ملنا کیوں رون ڈئی ہیں تے اما جان والا کی آندیاں نے اما جان فرماندیاں نے اللہ دے نبی جی مینوں والدین دی جدائی نے ستایا تے تڑپایا نہیں
تہاڈی وجہ تو کوئی دکھ تے تکلیف نہیں، بلکہ میں رو رہی ہاں اس تو کہ میں قرآن پڑھیا جیدے چ اے آیا ہے انہا ساعت مستقرا و مقاما، کہ جہنم بہت برا بدترین ٹھکانہ ہے، جہنم بہت برا تے بدترین ٹھکانہ ہے۔ میں اس جہنم دی اگ نو یاد کر کے رو رہی ہاں، کل محشر دا میدان ہوئے گا اتھے کی بنے؟ اے جے رب والے کہ جڑے دعاواں کریا کر دینے یقولون ربنا صرف انا عذاب جہنم، اللہ جہنم دے عذاب نو ساڑے تو پھر دے دور کر دے۔ تو اللہ والے دیاں خوبیاں بے شمار قرآن نے بیان کیتیاں نے، وقت اجازت نہیں دے رہا، پھر انشاءاللہ زندگی رہی تو انشاءاللہ موقع ملیا تو انشاءاللہ بیان کروں گا۔ دعا ہے کہ اللہ میرا ہونا تو آڈا مل بیٹھ کے سننا اللہ مقبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔